جیویں کہ تسیں جاندے ہو کہ اسیں ہر ستوارے ایتھے اکٹھے ہوندے آں تے کسے اک وشے دے ہیٹھ اسیں گل بات کرنے آں۔ اج جس وشے دے ہیٹھ اسیں گل بات کراں گے، اوہ ہے پنجابی لہر۔ تے اوس تے گل بات کرن گے عمار شاہ کاظمی جی۔ عمار شاہ کاظمی جی جیہڑے نیں، اوہناں نوں میں تے جیہڑے پچھلے الیکشن ہوئے نیں، اوہناں الیکشناں توں ایہناں نوں میں جاننا شروع کیتا ہے۔ تے ایہناں نے اوہ الیکشن وی لڑیا اور اوہ الیکشن وی جیہڑا ہے ایہناں نے پنجابی لہر دی جیہڑا ہے اوہ اس نوں تگڑا کرن لئی جیہڑا ہے اوہ لڑیا۔ تے اوس توں بعد فیر ایہہ اک جٹ ہو کے تے پنجابی لہر ول جیہڑا ہے نا ایہہ ٹر پئے۔ تے ایہناں دا اپنا اک وچاردھارا ہے اس دے اتے، تے اسیں سوچیا کہ کیوں نہ تہاڈے نال ایہناں دے جیہڑے وچار نیں اوہ سانجھے کیتے جان۔ اس کر کے ایہناں دی بینتی کیتی گئی، ایہناں دا بھلا ہووے کہ ایہناں نے اس بینتی نوں قبول کیتا تے اج ساڈے وچ موجود نیں تے اوہناں اگے بینتی ہے کہ اوہ اپنی گل بات جیہڑی ہے اوہ شروع کرن۔ بہت بہت مہربانی اور سارے ویراں دا بہت بہت شکریہ کہ اوہناں اس لائق سمجھیا کہ ساڈی گل سنی جائے۔ تے ایہہ لاہور چ شاید کسے ادبی حلقے چ میری پہلی گل بات ہوئے گی۔ اس توں پہلے سرمد نے اوہ جیہڑا میلہ کرایا سی، اوہ وچ گل بات ہوئی سی، لیکن تہاڈے جیہے صاحب علم لوکاں وچ گھٹ ہی موقع ملیا گل بات کرن دا اور اپنا مدعا رکھن دا۔ زیادہ ترقی پسند حلقے پنڈی اسلام آباد دے جیہڑے رہے، اوہناں نال یاری دوستی وی رہی، شاعراں دی، ادیباں نال، اور صحافت نال وی منسلک رہیا اور بائی لنگول رائٹنگ وی کیتی۔ لیکن 2018 توں بعد، جیویں شبیر صاحب نے دسیا، کہ اس پاسے موڑا پیا اور کوشش کیتی اپنے ولوں اردو تے انگریزی چھڈ کے پنجابی لکھن دی وی۔ اور جو کجھ ہو سکدا ہے، ایہہ اک کی اسیں کر سکنے آں اس دھرتی واسطے، ایہدی زبان واسطے، محسوس کرنے آں کہ ساڈے تے قرض ہے اس دھرتی دا، اس مٹی دا، جیہنے ساڈے آباؤ اجداد نوں پالیا ہے، سانبھیا ہے، تے ایہدا کجھ نہ کجھ اسیں موڑیے، کیونکہ اسیں اوہدی اولاد آں جیہنے تاں اپنی شہادت واسطے وی زمین مل لئی سی۔ تے محسوس کرنے آں کہ سانوں پنجاب دھرتی واسطے کجھ کرنا چاہیدا ہے۔ اور ایہہ گونگی دھرتی 172 سال توں، جیہدے وچ ساڈی جیہڑی نام نہاد آزادی ہے، چلو اوہ تاں سامراج the period سی، اودوں دا چلو کہہ لیا کہ انگریزاں نے ایتھے 1864 چ لیا کے اردو نافذ کر دتی، تے 1947 توں بعد اردو ایتھے تسلسل نال کیوں نافذ رہی، جدوں کہ سندھیاں نے مزاحمت کیتی، اوہناں آپدی زبان جیوندی رکھی، پشتوناں نے کوشش کیتی ہے، بلوچاں نے کیتی۔ تے اک لمی کہانی ہے، مختلف سوال ہوندے نیں عام طور تے لوکائی ساڈے کول پچھدی ہے، خاص طور تے اوہ جیہڑے اپولوجیٹک وی نیں پنجابی دے مدعے اتے۔ ساڈا اردو ہے، ترقی پسند وی بہت اپولوجیٹک ہے۔ ساڈے پڑھے لکھے دانشور لوک کہندے نیں جی پنجابی دے وچ تسیں کوئی علوم دی زبان نہیں، سائنسی تعلیم نہیں دے سکدے۔ تے میں اوہناں نوں اکثر ہاسے نال کہنا وی یو پی چ کیہڑا آئن سٹائن جمیا سی؟ تے اوہدا اوہناں کول جواب نہیں ہوندا۔ تے فیر کجھ ایسے لوک وی نیں کہ جیہڑے کرائے پاؤن واسطے انگریزی نوں وچ لے آؤندے نیں۔ اوہ وی ان ریئلسٹک گل ہے کہ انگریزی تاں 2، 3، 4 یا حد 7% توں ودھ لوکاں نوں ایتھے ہالے وی نہیں آؤندی۔ تے انگریزی نال تاں ساڈا کوئی اوہ بندا ہی نہیں ٹاکرا، یا اسیں کہیے کہ انگریزی نے استحصال کیتا پنجابی دا۔ انگریزاں دے ٹاؤٹاں نے کیتا اور انگریزاں دی ٹاؤٹاں دی زبان نے کیتا ساڈا استحصال۔ ایہہ زیادہ وسیع زبان سی، ایہہ اوریجنل لینگویج سی اردو دی نسبت۔ اردو نے بہت ساریاں اوریجنل لینگویجز دا، تسیں سارے صاحب علم لوک، قتل کیتا ہے اور اوہدے وچ اک پنجابی وی شامل ہے۔ تے خاص طور تے جیہڑا لہندا پنجاب مسلماناں دا پنجاب سی، بائی ڈیزائن ہی اردو ایتھے لیاندی گئی، کیونکہ مسلماناں نوں اٹریکٹ کردی سی۔ فیر تاریخ چ کسے نے سر سید دے جھوٹ نوں وی کنٹیسٹ کرن دی کوشش نہیں کیتی۔ اوہناں نے بڑے آرام نال کہہ دتا کہ جی اردو جیہڑی اوہ مسلمانانِ ہند دی زبان ہے۔ ہن 17ویں صدی دی اردو مسلمانانِ ہند دی زبان ہے تے 10ویں صدی دے بابے فرید دی زبان جیہڑی ہے اوہ مسلمانانِ ہند دی زبان نہیں ہے، اوہ 15ویں صدی چ آؤن والے سکھ دھرم دی زبان بن گئی۔ تے اگنورنس دا عالم سی، 1930 دے اک لیکچر چ حکیم صاحب نے وی آکھیا کہ جی ایہہ سکھاں دی زبان اے۔ کسے میرے جیہا شعور سوال کرتا جی سی دی اک مجلس چ، ادبی مجلس چ، کہ جی تسیں پنجابی چ کیوں نہیں شاعری کردے؟ تے اوہناں ہس کے آکھ دتا کہ سکھاں دی زبان اے۔ تے اوہ قاضی فضل حق نے اوسے مجلس چ کہیا کہ اگلی واری صدارت علامہ صاحب کرن گے، ڈاکٹر محمد اقبال صاحب، تے مقالہ میں پڑھاں گا۔ تے اوہدے وچ فیر اوہناں ایہہ ساری بابے فرید توں شروع کیتی اور علامہ صاحب نوں اوہدے تے معذرت وی کرنی پئی۔ تے عام لوکائی دے اتے سوال چکنا کہ پنجابی آپ ڈیمانڈ نہیں کیتی، تے جے علامہ محمد اقبال جیہا سکالر جے اگر اس چیز نوں نہیں سی سمجھدا، تے میں اپنے پیو دادے توں ایہہ امید کیویں رکھاں کہ اوہ ایہہ سمجھدا ہووے گا؟ ایہہ بڑا اک ناجائز جیہا سوال اے۔ جبر اینا لما اے کہ اوہدے وچ کئی نسلاں لاعلمی چ گزر گئیاں نیں۔ صوفیاں دا ڈسکنیکٹ جیہڑا ہویا ایتھے، اوہدے وچ جنے وی پنجاب دے اردو شاعر نیں، اوہ ساریاں دا کنٹریبیوشن اے، سنے علامہ محمد اقبال دے اور سنے فیض صاحب دے، کہ جنے وی لوکاں مطلب اپنی زبان چھڈ کے، مطلب ربندر ناتھ ٹیگور نوں گیتانجلی تے اگر انعام ملیا تے اوہ بنگالی چ ہی لکھی گئی سی نا۔ تے فیض صاحب دا کلام ہووے یا اقبال دا کلام، اوہ کہندے نیں جی اوہ وڈے کینوس دا کلام سی۔ اک بڑی جواز ملدا خاص طور تے فیض صاحب دے فالوورز ولوں کہ جی وڈا کلام سی۔ وی وڈا کلام آپدی جیہڑی قوم اے اوہدے تیکر تاں اپڑے، دنیا تیکر اپڑانا اے۔ پہلے شناخت ہووے یا اصلاح ہووے، اوہ گھروں ہی ٹردی اے نا۔ ایہہ اسیں دنیا ٹھیک کرن ٹرے ہوئیے تے اپنے آپ دا سانوں پتہ ہی کچھ نہ ہووے، تے اوہ بلاشبہ اک قابل اعتراض چیز اے۔ اور ترقی پسنداں دا میں سمجھنا کہ جیہڑا ساڈا پنجابی ترقی پسند اے، اردو آئزڈ، اوہنے ایہہ وی بڑا غلط کیتا اے کہ اوہنے ایہناں شاعراں نوں سیلیبریٹ کر کے سیلیبرٹی بنا دتا تے استاد دامن تے گل نہیں کیتی۔ جیہنوں سیلیبریٹ تسیں کرو گے، اتے بیٹھے کرو گے، اوہ ٹرینڈ تھلے آئے گا، اوہ عام آدمی تیکر، لوکائی تیکر آئے گا۔ ہن لوکائی نوں اگر ایہہ پتہ اے کہ جی علامہ صاحب بڑے وڈے شاعر سن، تسیں کسے نوں وی پچھ لو، 100% کہن گے علامہ صاحب بہت وڈے شاعر سن، فیض احمد فیض بہت وڈا ناں سی۔ جے کلام دا پچھو گے تے کسے نوں وی نہیں آؤندا ہوئے گا، تے جے کوئی شعر پڑھ کے سنا دیو گے تے ترجمے جوگا وی کوئی نہیں نکلے گا۔ 2% توں ودھ اقبال نوں پنجابی نہیں سمجھدا اور 5% توں ودھ شرطیہ فیض احمد فیض دی شاعری کوئی نہیں سمجھدا۔ تے ایہہ کنج دے انقلابی سن اور کنج دے حکیم سن، جنہاں دی امت نوں سمجھ ہی نہیں سی آؤندی۔ ایہہ مزاحمت اے جیہڑی اسیں کر کے ماڑے پیندے آں، مندے سمجھے جاندے آں۔ فیر جدوں اسیں گل کردے آں مذہبی لوکاں دی، تے مذہبی لوکاں وی جنے پنجاب دے یا جنے سب کانٹیننٹ دے وڈے جید علماء نیں، ایہناں اج تیکر قرآن دیاں اوہ آیتاں جیہڑیاں زبان دے بارے چ اصول وضع کردیاں پیاں نیں، سدھا سدھا ساواں اصول وضع کردیاں پیاں نیں، اوہناں دا کدی ترجمہ ہی نہیں دسیا۔ سود دے اتے ٹائر ساڑدے رہن گے۔ کدی کسے عالم دین نے ایہہ نہیں دسیا وی قرآن کہندا اے کہ میں اپنے ہر رسول نوں اوہدی قوم چ کلام دے کے بھیجیا تاکہ اوہ کھول کھول کے دس سکے تے لوکائی سمجھ سکے۔ ہن ایہہ کنی مطلب براہ راست اور واضح چیز اے۔ کسے سکالر کول میرے جیہے، مطلب اک جاہل بندے جیہا وی سمجھ نہیں کہ اوہ اس آیت دی تفسیر سمجھ سکے، تشریح کر سکے۔ ساریاں نوں سمجھ آؤنی۔ اوہ جیہڑے سانوں رگڑا مار گئے، کی ناں اوہناں دا، اوہ پروفیسر صاحب سن جیہڑے وڈے عالم دین، اوہ جنہاں سندھیاں دی بڑی تعریف کیتی تے پنجابیاں نوں بڑا رگڑا ماریا، فوت ہو گئے نیں، ڈاکٹر اسرار احمد صاحب۔ ہن ڈاکٹر اسرار احمد صاحب ایڈے وڈے سکالر نیں، غامدی صاحب ہو گزرے نیں، فوت ہو گئے نیں۔ غامدی صاحب نیں، ڈاکٹر انجینئر محمد علی مرزا اے۔ ایہہ مذہبی طبقیاں نوں ایہہ نہیں دس سکدا کہ زبان کنا اہم مدعا اے اور رب نے ایہدے بارے چ کی اصول طے کیتا اے، قوماں تے دھرتیاں دے بارے چ کی اصول طے کیتا اے کہ جتھے جاؤ گے اوتھوں دی بولی ہوئے گی۔ ہن اردو نہ اس دھرتی دی زبان اے، نہ ایتھوں دی قوم دی زبان اے، لوکائی دی زبان اے، نہ سائنس اینڈ ٹیکنالوجی دی زبان اے، نہ ہی اوہ جیہڑی اے ڈیموکریسی دے حوالے نال جمہوریت دے، جمہوری اکثریت دی زبان اے، نہ اوہنوں سائنس جیہڑی اے اوہ سیکنڈ کردی اے، یونیسکو سکالرز دی جیہڑی ریسرچ سٹڈیز نیں مدر لینگویج دے بارے چ، اوہناں توں وی ساڈا ترقی پسند انکاری اے۔ دیکھو نا، میں ہن ترقی پسنداں دی گل کراں تے چلو مذہب نوں تاں اک پاسے رکھ دینا، مذہب تے تاں اوہ گل نہیں کردے، لیکن کی ایہناں نوں جمہوریت نہیں نظر آؤندی کہ 62% دی زبان اے؟ کی ایہناں نوں یونیسکو سکالرز دے جیہڑے ایجوکیشنسٹ نیں، ماہرین تعلیم نیں، اوہناں دی گل پلے نہیں پیندی کہ ایہہ ریسرچ سٹڈیز دے نتیجے چ ایہہ گل کر رہے نیں کہ مدر لینگویج جیہڑی اوہ بیسٹ اے ذریعہ تعلیم واسطے؟ تے ہر تھاں تے منافقت اے، چاہے اوہ پنجاب دا مذہبی سیگمنٹ ہوئے یا پنجاب دا اردو آئز ترقی پسند ہوئے، دوواں چ اکو جیہی منافقت اے۔ اوہ کہندے نیں، انگلاں جوڑو تے برابر ہو جاندیاں نیں حلوے واسطے۔ ایہہ سارے انگلاں جوڑدے نیں، جدوں برکی بناؤندے نیں تے اوہ پنجوں انگلاں برابر ہو جاندیاں نیں۔ تے کسے نوں ایہہ خیال نہیں آؤندا کہ یار، اسیں ایتھے بیٹھے آں، اسیں اگر ڈیموکریسی چاہندے آں، اسیں ایتھے بڑیاں گلاں کردے آں کہ جی، ایتھے طبقاتی نظام ختم ہونا چاہیدا۔ کاہدے نال ختم کرنا اے جی تسیں؟ شعور کنج دینا اے؟ شعور کس راہوں دینا اے؟ زبان توں بغیر تسیں کیہڑا شعور دے سکدے او؟ تسیں اقبال دا تے فیض دا کلام پڑھا لیا، سمجھا لیا قوم نوں، پوری 11.75 کروڑ عوام نوں، جے تسیں باقی گلاں دا شعور دے لینا اے، اوہ نہیں دے سکے جی۔ اسیں کوئی شعور نہیں دے سکے۔ ساڈی قوم اج وی 50، اول تاں جیہڑا ووٹنگ ٹرن آؤٹ ہوندا اے، اوہ زیادہ توں زیادہ میں 48% ہوندا ہونا، جدوں چنگا وی ہووے۔ اوہدے وچوں وی 50%، شرطیہ گل اے کہ 50% بندہ شعوری طور تے ووٹ کاسٹ نہیں کردا، شعور نال ووٹ نہیں کاسٹ کردا۔ اوہ برادری دے ناں تے کاسٹ کردا، اوہدے پیو نے اوہنوں آکھتا، اوہدے چودھری نے اوہنوں آکھتا۔ ایہہ ایہناں بنیاداں تے ووٹ کاسٹ ہوندا۔ ایتھے تسیں سوشلزم کیویں لیا سکدے او اس معاشرے چ زبان توں بغیر؟ جدوں تیکر تسیں زبان دے وچ سارا شعور نہیں دینا جمہوریت دا، طبقاتی ونڈ دا، تسیں کنج قوم نوں ایجوکیٹ کر سکدے او اور کنج معاشرہ سماجی تبدیلی لیا سکدے او؟ میں تے میری گل ہمیشہ میں ایہہ گل کرنا، میں اس پاروں ایہدی گل نہیں کردا پنجابی دی کہ ایہہ میری ماں دی زبان اے۔ میں ایہدی ہر حوالے نال گل کرنا۔ اوہ تے چلو میری کلے دی، ہوراں دیاں وی کئیاں نیں، چھوٹے چھوٹے لسانی گروہ تہانوں پتہ ہر دھرتی چ موجود ہوندے نیں، لیکن وڈا گروہ جیہڑا ہوندا اے، اوہدی زبان ہمیشہ قومی زبان ہوندی۔ ایران دے وچ 40-45% پرشین سپیکنگ نیں صرف، لیکن ایران دی قومی زبان اے۔ ایتھے قومی زبان دی گل کریے تے لیفٹ تے رائٹ دوواں نوں گڑا پے جاندا اے۔ اوہناں نوں دندلی پے جاندی وی ایہناں گل کی کرتی۔ پنجابی سیٹھ دا ڈھڈ موٹا ہو گیا اردو گزاراں دی کمائی کھا کھا کے، اوہ نہیں ایدھر نوں آؤندا۔ ایویں ہی جنہے کو اردو چنگی سکھ لئی، ساڈے شاعر ادیب دانشور نیں، اوہناں دیاں کتاباں وکدیاں نیں۔ تے اس چکر دے وچ ایہہ دھرتی نال ظلم کردے پئے نیں اور بے وفائی کردے پئے نیں۔ اور ایہی اسیں جانکاری، ساڈی ایہہ خواہش اے کہ میں اکثر ایہہ وی گل کرنا کہ جی جیہڑا مطالعہ پاکستان پڑھ گیا، اوہدے تے کم کرنا اوکھا اے۔ سنگل لینگویج والا جیہڑا پنڈاں چ بیٹھا اے، اوہنوں سمجھانا سوکھا اے، کیونکہ ایہدی تے تربیت ہی جماندروں انج دی ہو گئی اے کہ ایہہ بڑا اوکھا سمجھدا اے۔ میں پنڈ دے بندے نوں اکو دن چ کی، 1 گھنٹے چ سمجھا لاں گا اوہ گل جیہڑی ایہنوں میں سمجھانا 6 مہینے کلے تے لگ جان گے۔ تے میں سمجھنا کہ اوہ بلیسڈ نیں لوک جیہڑے پاکستان دا نصاب نہیں پڑھے۔ ایہہ اردو میڈیم دے نصاب دی گل کر رہیا، انگریزی والا تاں ہے ہی بڑا تھوڑا جیہا، اوہدی کی گل کرنی۔ جیہڑا لکائی دا نصاب اے، جیہڑا 47 توں اردو میڈیم چلیا آ رہیا، جیہدے چ سانوں دسیا جاندا اے کہ ماما عظمت کون سی، اکبری اصغری کون سی، جیہدے وچ گنگا جمنا تہذیب دے کردار سانوں پڑھائے جاندے نیں، جیہدے وچ سانوں سر سید احمد خان پڑھایا جاندا اے اور جیہدے وچ اردو the promotion کیتی جاندی اے اور علی گڑھ یونیورسٹی دے راز دسے جاندے نیں۔ اوہ نصاب پڑھ کے جہالت توں سوا کوئی شے اتے نہیں آ سکی۔ اور اس جہالت نے بالترتیب فیض صاحب نوں وی متاثر کیتا اور ترقی پسند ہور جیہڑے ایتھوں دے وڈے شاعر سن اردو آئزڈ، اوہناں نوں وی متاثر کیتا۔ اوہ وی کسے نہ کسے دے کمپلیکس دے تھلے ہیٹھاں آئے ہوئے سن، تاں ہی اوہناں اپنی زبان نوں، ورنہ کی ایتھے آہ جیہڑے ست صوفی سن، ایہہ کوئی مطلب معمولی شاعر سن وی ایہہ جے اوہ کلاسک لکھ گئے تے ایہہ نہیں سی لکھ سکدے؟ لکھ سکدے سن۔ ایہناں دا انقلابی کلام اگر ایہناں دو وڈیاں شخصیتاں دا اگر پنجابی وچ ہوندا تے پنجابی قوم ضرور ترقی یافتہ ہوندی۔ ایہہ دعوے والی گل۔ ڈاکٹر صاحب دا، ڈاکٹر علامہ محمد اقبال دا اور فیض صاحب دا اگر انقلابی کلام پنجابی وچ ہوندا تے پنجابی قوم ہر لحاظ نال، سانوں شعور دے اتے مہنے مارے جاندے نیں، بے شعوری اے، گالاں نیں، ایہہ ساریاں چیزاں کاہدے نال ختم کردی دنیا؟ ادب نال کردی نا۔ تے پنجابی ادب کتھے؟ پنجابی ادب تاں سانوں پڑھایا نہیں جاندا، سانوں تاں اوتھوں دی تہذیب دسی جاندی، گنگا جمنا دی۔ اوہدے نال ایہہ 11.75 کروڑ دی جیہڑی جمہوری اکثریت اے، ایہدے وچ کی اخلاقیات ڈویلپ ہو سکدی، کی سماجی بدلاؤ آ سکدا سی؟ ایہہ سارا اک 74، 75 سال توں لیفٹ رائٹ نے سانوں کراہے پایا اے۔ اور ایہہ اگلا 1000 سال وی اسیں انج کردے رہے نا، تے جنی دیر تک اسیں زبان نوں موڑا نہ پایا، ایتھے بہتری نہیں آؤنی۔ فیر ایہہ کہ زبان دا قتل جیہڑا کرن دی کوشش ہو رہی کہ ہن ماں جیہڑی اوہ گلابی اردو بولن لگ پئی اے، کئیاں پنڈاں چ وی تسیں دیکھیا ہونا۔ تے کئی لوک ایہہ وی کہہ دیندے، نہیں جی، پنجابی نہیں جی مردی۔ ایہہ وی اپولوجیٹک نیں، میں سمجھنا۔ زباناں مردیاں نیں، کیوں نہیں مردی؟ جدوں ماں دی زبان بدل جائے گی تے ماں بولی کتھے بچے گی؟ تے اس لحاظ نال وی، ہر لحاظ نال ایہہ ساڈا جیہڑا مقدمہ جائز اے، ایہنوں علماء نوں وی سمجھنا چاہیدا اے اور پنجاب دے ہی نہیں بلکہ پورے پاکستان دے ترقی پسنداں نوں وی سمجھنا چاہیدا اے۔ اور میں سمجھنا کہ اوہ سمجھدے نیں۔ سندھی اس گل نوں سمجھدا اے اور ویٹیج دیندا اے، بلوچ اس گل نوں سمجھدا اے، ویٹیج دیندا اے، پشتون اس گل نوں سمجھدا اے، ویٹیج دیندا اے۔ سوائے اردو سپیکنگ تے ایہہ جیہڑے نیں ساڈے اپنے اپولوجیٹک پنجابی، اردو آئزڈ پنجابی، ایہناں توں سوائے جیہڑا دلیل سانوں کوئی نہیں پیش کردا پٹھی جیہی کہ جی اگر آپ مطالبہ کریں گے تو باقی بھی پھر مطالبہ کریں گے۔ ایہہ اینی کو اگنورنٹ اور اینی کو جاہلانہ دلیل اور تاویل اے پنجابی دے مطالبے دے جواب چ کہ بس ایہدے اتے مطلب وین ہی پائے جا سکدے نیں کہ سندھیاں نوں، اور فیر اردو سپیکنگ تے ایتھوں تک جاندے نیں کہ جی ہمارا سندھی اس پہ اعتراض کرے گا، ہمارا بلوچ۔ بھئی تسیں سالے لگدے ہو سندھیاں تے بلوچاں نوں، تسیں اپنی گل کرو۔ تہانوں اگر کوئی شعوری فکری طور تے اعتراض ہے پنجابی دے اتے، تے تسیں اپنی گل کرو۔ تسیں کہو کہ سانوں جی اعتراض اے، اسیں بانیاں دی اولاد ہاں، ایتھے پنجابی لگی، پنجابی اگر اپنی ماں بولی سمجھ گیا تے اردو بچنی کوئی نہیں۔ تسیں انج دیاں چٹیاں ننگیاں گلاں کرو تاکہ لوکاں نوں سمجھ آوے، منافقت نہ کرو۔ تے جی بس اینی کو گل، میں ہور کوئی گل۔ ٹھیک ہے جی، ایہناں نے اپنی جیہڑے وچاردھارا تہاڈے سامنے رکھ دتی ہے۔ کسے نے کوئی اس تے سوال کرنا تے کھل کھلا کے کر سکدا ہے۔ ایہہ کیونکہ ڈائیلاگ فورم ہے اور ایہہ اک سمجھن سمجھان دا اک طریقہ ہے کہ تسیں اپنا سوال جیہڑا نا کھل ڈل کے کرو۔ چونیاں تسیں چیتا کرا دتے، سوادی گل۔ اسیں تہاڈے علم توں ہمیشہ مستفیض ہوندے رہندے ہاں۔ دو اک چیزاں نیں اوہ میں ڈسکس کرنا، تے چونیاں والا واقعہ سنا دیاں۔ چونیاں بلھے شاہ سپورٹس فیسٹیول ہویا تے اوہدے تے تقریراں ہون پیاں، ساڈا MNA Rana اسحاق اردو جی کرے۔ میں یار، اوہ جیہڑے منتظمین سی اوہناں نوں میں آکھیا، میں یار بابے نے کرکٹ کدوں کھیڈی سی؟ کہندا نہیں، اوہ تاں اسیں اونج ٹریبیوٹ دین واسطے کیتا۔ تے میں کہیا جیہڑیاں ڈھیر فلیکساں لگیاں نیں، کتے بابے دا شعر ہی لکھ دینا سی اک۔ تقریراں تسیں اردو چ کردے پئے جے۔ تے اوہ تاں بے شرمی ہے نا، اور ایہی جیہڑی بے شرمی ہے، ایہدی اسیں نشاندہی کرنے پئے ہاں کہ پنجاب دی جیہڑی پولیٹیکل ایلیٹ ہے، اوہ ماسز دے وچوں نہیں، اوہ لوکائی دے وچوں نہیں ہے۔ ہن بدقسمتی ایہہ کہ دنیا پوری چ فطری طور تے ایہہ ٹرینڈ جیہڑے نیں ایلیٹ توں تھلے آؤندے نیں۔ ہن ایلیٹ اتے اگر پھلویری زیادہ ہوئے گی تے تھلے ظاہر لوکائی اوہ ٹرینڈ کیویں فالو کرے گی؟ ہن اوہ ایلیٹ جیہڑی اوہ گورا چھڈ کے گیا میجورٹی چ، اور جیہڑی اس توں علاوہ وی آئی ہے، اوہ وی اوہناں the selection نال آئی، جیہڑے گورے دے دلال تے غلام سن، اوہناں لیاندی ایتھے۔ اوہ نواب زادہ صاحب ایتھے، میں کنی عمر چ فوت ہوئے ہونے نیں؟ نواب زادہ نصراللہ۔ 80 توں زیادہ ہی۔ ہاں، تے اوہناں مطلب 80، 90 سال ایتھے لاہور چ پان تھکیا تے کسے پنجابی نے نوٹس نہیں کیتا بھئی پان تاں ساڈا نہیں ہیگا تے ایتھے کیوں لال کردا پھرنا۔ حقہ ساڈی ثقافت دا حصہ ہے۔ اور اوہی گل ہے نا کہ جیہڑا ادب توں بغیر فیر جیہڑا اوپریاں زباناں دے وچ علم حاصل کرن توں بعد جیہڑی کوئی اخلاقیات ہوئے گی، اوہ تاں اوویں ای ہوئے گی جیہڑی اک عام گلی محلے دے سٹریٹ لینگویج ہوندی جیہڑی۔ تے اوہ سلینگ جیہڑا اوہ پوری دنیا دی، پوری ہر تہذیب چ موجود اے۔ اور تشکیل نو دی گل اے، کرنا چاہیدا، کیوں نہیں کرنا چاہیدا؟ جیہدیاں بنیاداں چ ای ونگیاں اٹاں لگیاں نیں اور جیہدی بنیاد چ ونگی اٹ لگی، ونگی اٹ پاکستان پہلے وی توڑیا اے، تے اوہناں نوں سوچنا چاہیدا اے اگر ایہنوں اکٹھا رکھنا اے۔ اور میں ایہی طرف تہاڈی وی توجہ دوانا چاہ رہیا ساں کہ ساڈے اج تیکر کدی کسے نے پنجابی حلقیاں چ کی ہونی گل، کسے ترقی پسند وی اس پاسے اردو والے جیہڑے نیں دانشور، اوہناں وی غور نہیں کیتا کہ جو تسیں پنجابی نال کردے پئے او، ایہدے کانسیکوئنسز کی ہونے نیں۔ دیکھو، جاگرتی آ رہی اے۔ میں اج توں 50 سال پہلے جمیا، لیاقت صاحب میتھوں وڈے نیں۔ جاگرتی آ رہی اے، یوتھ جیہڑی اے اوہ ڈائریکشن لیس اے اور بے سمت اے۔ اگر تسیں ایہنوں ایڈریس نہیں کرو گے اس ایشو نوں، اک زبان the issue اور دوجا جیہڑا ونڈ دا اوہدے نال جوڑ کے اوہناں پیدا کیتا اے، لہجے نوں زبان بنا کے، تے ایہدے کانسیکوئنسز کی ہون گے؟ ایہدے بہت اک انسانی المیہ جنم لئے گا اور 47 توں زیادہ بندہ مرے گا۔ اج دی گل ریکارڈ ہو رہی اے، یاد رکھیا جے۔ اگر ایہناں ایہہ کم کیتا، ایہہ نہیں کہ کل ای کوئی پھڈا پے جائے گا۔ پھڈا، سوشل چینج مثبت ہووے یا منفی ہووے، چواتی لائی جاوے، کچھ وی ہووے، اوہدے نتیجے سامنے آؤندے ہوندے نیں اور ایہدا نتیجہ وی سامنے آئے گا اور بہت خوفناک ہوئے گا اور پاکستان دا بچہ بچہ سفر کرے گا اس نتیجے نوں۔ ایہدے ول کسے دی توجہ نہیں جاندی۔ بڑے آرام نال ساڈے، میں ناں نہیں لیندا، میرے تے سجن نیں تے بڑے رائٹر روٹر نیں سارے تے پاکستان دے وڈے کالمسٹ نیں، تسیں جاندے او۔ تے لیکن اوہ نہیں سوچن نوں اس گل نوں تیار کہ ایہدے کانسیکوئنسز کی ہونے، ایہدے نتیجے چ اگ کڈی وڈی لگنی اے۔ جیہڑا بندہ اوتھے بیٹھا اے، اوہ تھوڑا تھوڑی اے، جنے کو پرانے 47 توں پہلے والے اوتھے بیٹھے نیں، اونے ای 47 والے اوتھے بیٹھے نیں۔ 46% اک اے، 47% اک اے۔ ہن جتھے 2.5، 3 کروڑ، 3.5، 4، 4 کروڑ دی آبادی اک دوجے دے انج خلاف ہو جائے گی کہ اوہ دوجے نوں اوپرا سمجھنا شروع ہو جائے گی، اوتھے لامحالہ شر ہوئے گا۔ سانوں بڑی بے شرمی نال مذہبی طبقے وی اور جیہڑے ترقی پسند نیں، لبرل، اوہ وی کہہ دیندے نیں کہ جی تسیں شر پسند او، تسیں غدار او، لیکن حقیقت ایہہ اے کہ غدار ایہہ لوک نیں، ایہہ مطالعہ پاکستانی لوک نیں جیہڑے اس گل نوں نہیں سمجھ رہے، فورسی نہیں کر رہے کہ کل نوں ایہدے نتیجے کی نکلنے نیں۔ ایہہ ساری اگ جیہڑی لائی جا رہی اے اور زبان تے وی جبر جیہڑا اے، ایہہ کنی دیر، کنا چر؟ پنجابی بال اینا شعور تاں ہن اوہنوں آنا شروع ہو گیا اے۔ اک ربی سببی چیز اے کہ شاہ مکھی تے اردو سکرپٹ جیہڑے نیں، اوہ اکو کچھ نیں، مطلب شاہ مکھی وچوں ای اردو سکرپٹ کڈھیا گیا۔ تے ہن اوہ پنجابیاں نوں ایہناں گلاں ساریاں دی سمجھ تاں آنی شروع ہو گئی، بالاں نوں، اور کچھ سانوں وی سندے رہندے نیں۔ لیکن اس توں اگے جیہڑی سمجھاؤن والی گل اے، اوہ ذمہ داری ریاست دی اے۔ اسیں تاں وارننگ دے سکدے آں، اسیں تاں متنبہ کر سکدے آں کہ بھئی آہ اک چیز غلط ہو رہی، ایہدے نتیجے چ بہت وڈا قتل عام ہو سکدا اے تے تسیں وقت نال سدھار لیاؤ۔ نہ جناح کوئی پرافٹ سی، نہ علامہ اقبال کوئی پرافٹ سی، نہ تحریک پاکستان دے بانیاں چ کوئی وی ایسا اولیاء اللہ سی یا کوئی معصوم سی یا پرافٹ سی۔ اوہناں کول غلطیاں دا امکان موجود سی، ساتھوں وی موجود اے، ہر کسے تے موجود اے۔ تے لہٰذا اوہناں تے غور کیتا جائے۔ اک چیز جیہڑی شعوری فکری طور تے تسلیم نہیں ہوندی۔ دیکھو جی، 3.5% سن 47 چ اردو سپیکنگ ایتھے۔ بنگال دے علیحدہ ہون توں بعد 7% اور اج وی 7% نیں۔ تے مطلب اینا وڈا جبر وی کسے ریاست چ ہو سکدا کہ 7% دی زبان نوں تسیں قومی زبان، وفاقی زبان بنا دیو؟ فیر قومی، اردو ایڈی ماڑی زبان اے علمی طور تے کہ ایہناں کولوں اوہدا لنگوا فرانکا دا ترجمہ نہیں ہویا، ایہناں اوہنوں قومی آکھ دتا۔ اوہ قومی زبان تاں ہوندی دھرتی تے قوم نال، نہ قوم ایتھے نہ دھرتی ایتھے، قومی زبان۔ مطلب جہالت دی انتہا اے جیہڑی ریاست ولوں سیل ہو رہی، ریاست ویچ رہی اے جہالت۔ کون ڈکے ایہناں نوں؟ ایہہ جیہڑے پڑھے لکھے لوک نیں، اوہ ایدھر نوں آندے نہیں، اوہ ہور پئے رہندے نیں جی، ایہہ طبقاتی نظام اس طرح درست ہو سکدا اے، انج کر سکدے آں، ایتھے سوشلزم آ سکدا اے۔ تسی اردو چ لے آؤ سوشلزم اگلے 1000 سال چ۔ اوس توں علاوہ پنجابی دے وچ کم کرن دی بڑی لوڑ اے۔ مطلب ایتھے ہن سائنس دی گل ہوئی اے، پنجابی دے وچ لوکاں نے فزکس، کیمسٹری، بائیولوجی دے پورے چھاپ دتے نیں تھلڑی پدھر توں۔ اور ایہہ نئیں کہ اج چھاپے نیں، ایہہ کوئی 10-12 سال پہلے توں لوکاں نے جیہڑا نا ایہہ کم جیہڑا نا شروع کرتا اے۔ لیکن ایہہ کہ اوہ ہن مثلاً میں وی چھاپ سکنا، لیکن ایہہ چھاپ کے اسی دئیے کیہنوں؟ اوہ کیہنوں دئیے؟ لیکن ساریاں چیزاں موجود نیں۔ لوکاں نے پرائیویٹ طور تے ایہہ جیہڑی ڈکشنری چھاپی اے، ایہہ کسے ادارے نے نئیں چھاپی۔ ایہہ تے سردار محمد نے اپنے طور تے جیہڑی مرتب کیتی اے، جیہڑا کم اک ادارے نوں کرنا چاہیدا اے۔ ڈکشنری جیہڑا کم اے، ایہہ سر، ایہہ اک کلے بندے دا کم نئیں ہے۔ بہت اوکھا۔ لیکن تسی اوہ ڈکشنری پڑھو گے، تسی حیران ہو جاؤ گے کہ اک بندے نے اینا وڈا کم کیویں کر دتا۔ جی، بڑی بات۔ جیہدے چ اک لفظ جیہڑا اے، اوہدے اوریجن دسے گئے نیں، اوہدے علاقے دسے گئے نیں، اوہدے نال جڑیاں پہیلیاں دسیاں گئیاں نیں، اوہدے نال جڑیاں بجھارتاں دسیاں گئیاں نیں۔ دو جلداں دے وچ ڈکشنری اے، تے اونا ٹائم اوس ڈکشنری نوں بنان لگا نئیں لگا، جنا اوہنوں چھپان لگا لگا۔ ایہہ کیہنے چھاپی اے جی؟ ایہہ چھاپی سی جی فیر جیہڑا سچل سٹوڈیو اے، ایہہ اوہناں نے چھاپی سی۔ اصل چ کم آصف خان نے شروع کیتا سی، لیکن آصف خان توں کم توں بعد جیہڑا نا لوکاں نے وچوں اپنیاں ڈکشنریاں بنا لئیاں اوس ڈکشنری تے۔ اوہ فیر سچل سٹوڈیو عزت مجید صاحب ہوئے نیں۔ میں جاننا۔ اوہناں نے چھاپی، اوہناں نے چھاپ کے تے 500 کاپی پنجابی ادبی بورڈ نوں دتی تے باقی پنجابیاں نوں فری دتی۔ تے کنے دی اوہ؟ اوہ ہیگی کوئی 3500 روپے دی۔ استاد جی، میں اک ہور تہاڈے کول پچھنا اے، امین صاحب، کیا پنجابی نوں، پنجاب نوں ڈویلپ کرن دے وچ چرچ نے رول ادا کیتا؟ کیتا، بہت۔ یار جی، ایہہ ایڈا وڈا ایہہ باقی گلاں کردے جی ساری کہ انگریزاں نے اردو لاگو کیتی، انگریزاں نے اردو ضرور لاگو کیتی، لیکن کرسچن امریکن تے انگریز پادریاں نے ایتھے جنیاں لوکاں نوں کرسچن کیتا، غریب لوکاں نوں جس طرح وی کر کے، جیویں اگے ستا رہے سی، ایتھے اوہ کرسچن ہو گئے۔ تے اوہ مقامی زبان چ، پنجابی زبان وچ میرے سامنے ڈاکٹر وائٹ، اچھا، اک منٹ میں۔ ساہیوال دے پادری سن، امریکن۔ اوہ پنجابی وچ تقریر کردے سی اور سمجھاؤندے سی۔ تے سب توں وڈا ثبوت زبور دا اے۔ 150 زبور، منظوم ترجمہ، موسیقی دے نال نال۔ ایتھے بیٹھے بلوچ صاحب، اوہ ہے مطلب راگ وی یعنی اوہدے نال سیٹ نیں۔ ہاں، میں کتاب نال لیاندی اج۔ کہ میں اٹیرن تے چڑیاں نے آہلنا پایا، بنائی اوہناں بوٹاں دے رہنے دی جا اے۔ خداوندا توں اس گھراں دا خدا اے۔